فرمایا جیڑا بندہ کسے عراف کسے کاہن اور نجومی دے کول جاندا ہے اور جا کے او دے کولوں اپنی قسمت دے احوال پوچھدا ہے، اللہ اکبر، کسے نجومی دے کول گیا جا کے آندا ہے جی میرا ہاتھ ویکھو تے میری قسمت دے بارے مینوں آگاہ کرو، اللہ اکبر، نبی علیہ السلام نے فرمایا اے بندہ 40 دن تک عبادت کردا رہے، اللہ دی کسے بھی عبادت نو قبول نہیں کر دے، اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، صرف کسے کاہن اور نجومی دے کول جانا ہی اتنا بڑا گناہ ہے کہ 40 دن تک اللہ او دی نماز بھی قبول نہیں کر دے، جو عبادات جو سب تو چوٹی دی عبادت ہے، اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے اسی طرح توجہ دلائیے، آقا فرماندے نے ثلاثۃ لا تجاوز صلاتهم آذانهم العبد العابق حتى يرجع وامرأة باتت وزوجها عليها ساخط وإمام قوم وهم له كارهون۔ تین قسم دے انسان ایسے نے جنہاں دی اللہ نماز قبول نہیں کر دے، پاک پیغمبر نے فرمایا انہاں دی نماز انہاں دے کنا تو بھی اوپر نہیں جاندی، اللہ اکبر کبیرہ۔ فرمایا العبد العابق حتی یرجع، باغیا ہویا غلام جب تک کہ واپس اپنے مالک دے کول نہ چلا جائے، وامرأۃ باتت وزوجها علیہا ساخط، فرمایا کہ اسی طرح او عورت جڑی رات گزار دیے جبکہ او دا خامند او دیتے ناراض ہوندا ہے، اے ساری رات عبادت کر دی رہے، ساری رات تہجد پڑھ دی رہے، ساری رات قرآن دی تلاوت کر دی رہے، جن نے اپنے خامند نو ناراض کیتا ہے اللہ او دے تے راضی نہیں ہو سکتا، اللہ اکبر کبیرہ۔ فرمایا وَإِمَامُ قَوْمٍ وَهُمْ لَهُ كَارِهُونَ، اور کسے قوم دا امام جبکہ انہاں دے نمازی انہاں دے جناب مقتدی اس نو نا پسند کر دے نے، اللہ ایسے امام دی بھی عبادت نو قبول نہیں کر دے۔ میرے محترم بھائیو غور کرے آجے، توجہ کرے آجے، اے ایسے گناہ نے، ایسے گنہگار نے جنہاں دی عبادت اللہ قبول نہیں کر دے، اللہ اکبر کبیرہ۔ اسی طرح نبی علیہ السلام نے فرمایا وَمَا مِنْ أَهْلِ بَيْتٍ يَرْتَبِطُونَ قَلْبًا إِلَّا نُقِصَ مِنْ عَمَلِهِمْ كُلَّ يَوْمٍ قِيرَاتٌ۔ نبی علیہ السلام فرماندے نے اسی طرح او بندہ جڑا اپنے گھر دے اندر کتا رکھدا ہے، ہر روز او دے نیک اعمال چوں ایک قرات اجر کم کر دیتا جاندا ہے۔ ایک قرات احد پہاڑ دے برابر ہے۔ جڑا بندہ شوقیہ طور تے اپنے گھر دے وچ کتا رکھدا ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ او دے نیک اعمال چوں روزانہ دی بنیاد تے ایک قرات اجر کم کر دیتا جاندا ہے۔ ہاں شکار واسطے، اسی طرح کھیتی باڑی دی اپنے مال ڈنگر دی حفاظت واسطے کتا رکھیا جا سکتا ہے، لیکن جڑا بندہ فضول اپنے گھر دے اندر شوقیہ طور تے کتے رکھدا ہے اس نو غور کرنا چاہیے کتے او دے اس عمل دی وجہ تو او دی نمازاں، او دا صدقہ خیرات، او دی نیکیاں ضائع نہ ہو جان۔